اجا قیامت آئی نہیں، اللہ رب العزت پہلے وہ نقشے دسا دیتے کہ جدہ قیامت دا دہاڑا آونا ہے ایو جئی بھی لوگ ہونے جیرے ظالم اپنے ہتھاں کو وڈے دے کھڑے ہو سن تیس گالو نہ وڈے سے نا کہ اساں پیو دی عزت نہیں کیتی، اس گالو نہ وڈے دے ہو سن کہ اساں سرداراں دی عزت کوئی نہ سے کیتی، اس گالو نہ وڈے دے ہو سن کہ بادشاہ اساں غریباں تے مسکیناں دا خیال کوئی نہ سے رکھا، اس گالو کھڑے وڈے دے ہو سن کیا اکثر ہے کاش اس رسول دے رستے کو نہ چھوڑوا، رسول دا طریقہ اسا او نہ چھوڑوا، باقی ساری دنیا کو چھوڑ دے ہوا، اسا روٹیاں دی خاطر اپنے پیٹ دی خاطر دنیا کماون دی خاطر مال متاع جمع کرن دی خاطر رسول دے رستے کو کانڈ دیتی رہ گیا ہے، نہ قرآن وال دھیان کریں دے آسے نہ محمد دی سنت وال دھیان کریں